صحابی رسول حضرت سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ جدو کلمہ پڑھیا اسلام قبول کیتا نا تے ماں نے بھوک ہڑتال کر دیتی. ماں نے آکھیا کہ میں کھانا پینا تا شروع کرنا ہے بیٹیا تو واپس پہلے دین تے آنا ہے. جدو تو محمدی بن کے رہے ہوں محمد کریم علیہ السلام دا امتی بن کے رہے ہوں میں نہ کھانا نہ پینا میں بھوکی تسی مر ویسا. ماں نے بھوک ہڑتال کر دیتی بیٹے نو نا کافر بناون واسطے. ایک دن گزر گیا سعد نے بات نہیں پوچھی. دوسرا دن آیا سعد نے بات نہیں پوچھی. جدو تیسرا دن آیا نا لوگا کہ سعد ماں ہے بھوکی تسی مردی پئی ہے کری اپنی مرضی گل کرتا لا گل سوڑتا لا جا تے صحیح نا. حضرت سعد ماں کو گیا تے کیا کہ ماں اے تے تیری ایک جان ہے نا ایک جان اگر تیری 100 جان ہوئے تے واری واری نکل دی روے تو آکے مصطفیٰ کریم علیہ السلام دی غلامی دا دامن چھوڑ دے آئے کام دا ہونا کوئی نہیں. تیرا مطالبہ ہی غلط ہے. اے غلامی مصطفیٰ کریم علیہ السلام دا دامن نہیں چھوڑ دا باوے تیری ایک نہیں 100 جان ہوئے تو واری واری نکل دی روے. اے مطالبہ چھوڑ دے. اس تو ہٹ کے جو حکم کر دیے میں نوکر میں خادم میں تیری خدمت کرنے دو تیار. اس لئے او ماں جڑی پہلے بیٹے نو کافر بنانا چاہتی ہے او آدھی اچھا جے تو واپس اس دین تے نو آندہ نا تے میں بھی او جام پیوا او شربت بینو بھی پیوا تو میں بھی اس نبی رحمت دا کلمہ پڑھا میں بھی کہنیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. تو عرض ایک کر رہا کہ شریعت دے دائرے وچ رہ کے ماں باپ دی ہر گل مننی شریعت دے دائرے وچ رہ. خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا یہ مہینہ بھی ہے اسے مہینے دے چاندی باوی نو آپ دا وصال ہے. تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا باپ ابو قحافہ عثمان بعد تے صحابی رسول بن گئے ابو قحافہ عثمان. لیکن جدو حالت کفر چاہنا تے ابو قحافہ عثمان نے نا کو نبی کریم علیہ السلام دی عظمت و شان دے خلاف گل کی تھی تو سیدنا ابو بکر صدیق نے تھپڑ دے ماریا زمین تے ڈگ گئے. نبی کریم علیہ السلام پتہ چلیا تے ناراض ہوئے تو کیا فرمایا کہ ابو بکر ایک ہی گل ہوئی تیرا باپ ہائی والد آئی تیرا کیوں تھپڑ مارے ایک ہی گل ہوئی. تو سیدنا ابو بکر صدیق عرض قدر یا رسول اللہ انہوں نے تواڈی عظمت شان دے خلاف گل کیتی ہے میرے کو برداشت نہیں ہوئی اے تو میں تھپڑ ماریا جے میرے ہاتھ میں تلوار ہونی تو میں اپنے ابے دی گردن لا دیوڑی ہے. کوئی تواڈی عظمت شان دے خلاف گل کرے نا اے ساڈے کو برداشت نہیں ہوندا. تو شریعت دے دائرے وچ رہ کے بعد تو پھر ابو قحافہ عثمان مسلمان بن گئے نا. تو عرض ایک کرنا چاہنا بھی ماں باپ دی خدمت کرنی ہے ضرور کرنی ہے لیکن ماں باپ آکے پترہ ہونے نہ روزے رکھنا شروع کر دیتے نہیں مڑ کمزور ہو ویسے تو روزے اجے نہ رکھے کر. تو اتھے کے آکھنا ہے کہ ماں باپ تواڈا بڑا ادب بڑا احترام پر اے روزے اللہ رکھویندا پیا اے اللہ دا حکم ہے. اور تواڈی گل اللہ دے مقابلے تے نہیں نہ مننی تو سویں اپنے اختیار تے رہو نا اس تو اگا تے نہ ودو اللہ دے مقابلے تے نہ ہو نا جتنی تواڈی اتھارٹی ہے اس اتھارٹی تے رہو نا اختیار تے رہو اس تو اگا بھی تے نہ ودو نا. اس طرح ماں بابا کے ہونے نال نمازی بن گیا پڑھ لینا ہے نک پھینا ہو ویسی ہونے نماز دی کیڑی لوڑ. اس طرح فرائض دی بجا آوری تو روکن اے گل ماں باپ دی نہیں مننی شریعت دے خلاف کوئی گل آکھن تے اے گل ماں باپ دی نہیں مننی. ہن ماں آکھے یا باپ ہونے نال داڑھی رکھ لئیے بابا لگدا پیا پرا چھلا تے منا ہونے کدے رکھ لئیے اے گل نہیں مننی. شریعت دے دائرے دے رہ کے ماں باپ دی فرما برداری کرنی گل مننی ہے کہ سیدنا ابو بکر صدیق خلیفہ بلا فاصل جدو باپ حالت کفر چاہی نبی کریم علیہ السلام دی عظمت شان دے خلاف گل کی دی تھپڑ دے بارے اور عرض کی تھی یا رسول اللہ جب میرے ہاتھ تلوار ہوندی میں تو منڈی لا دینی ہے سار کلم کر دینا. کیا قربانیاں صحابہ کرام دی جدو اسلام دا جام پیتا ہے نا مصطفیٰ کریم علیہ السلام دی غلامی تے صحابیت علیہ شربت پیتا ہے نا پھر ہر نشتہ ناتا قربانی مال دی قربانی جائیداد دی قربانی تن من دن سب کچھ قربان کرنا منظور ہے پر مصطفیٰ کریم علیہ السلام دی غلامی دا دامن چھڑنا اے قبول نہیں. ایک گلہ کر لینی آسان عمل کر کے وکھانا اے دل گردے دا کام ہے. بدر دے میدان سیدنا ابو بکر صدیق دا بیٹا عبد الرحمن او کافر دے طرفوں آئے ہوئے مسلمانہ دے خلاف بعد دے پھر او بھی صحابی بن گیا کلمہ پڑھ لیا اس لئے کافر دے طرفوں آئے ہوئے بعد دے تو صحابی بن گیا نا تے کہنے لگا ابا جی ابو بکر تُسا کئی دفعہ نا اے بدر دے میدان میرے تلوار دے وار تھلے آئے ہو
تو میں ابا ہون دی رعایت کر گیا، میں وار کیتا نہیں۔ تو سیدنا ابو بکر صدیق دا جواب پتہ کیا ہی؟ پترا جے تو میرے ڈھائے چڑھیا نا، تو میرے تلوار دے وار تھلے آمیں یاد، میں تیری رعایت کوئی نہ یہ کرنی، میرا بیٹا میں تیری گردن اڑا دے منی۔ اے اسلام ہے، اے کہ سب کچھ قربان کیتا ہے، تن من دن سب کچھ وار چھوڑے۔ پہلے دن کلمہ پڑھیا نا سیدنا ابو بکر صدیق نے، تو 40,000 درہم یا دینار اسلام دے راہ تے قربان کر دی۔ پہلے دن کلمہ پڑھیا، اور اس دور دی گال کر رہے ہیں جدو ایک درہم دی بکری آ جاندی، اور 40,000 بکریاں نو کالکولیٹ کرو، جمع تفریق کرو، گال کتھے جاندی۔ یہ پہلے دن کلمہ پڑھیا، پھر ہر موقع تے قربانیاں ہی قربانیاں، عظیم یاد قربانیاں دی، عظیم مثال ہر موقع تے۔ یہ تبوک دے موقع تے ویکھ لو، سیدنا ابو بکر صدیق گھر دا سارا ساز و سامان پیش کر دیتا۔ سیدنا عمر فاروق نے تبوک دے موقع تے گھر دا ادھا ساز و سامان پیش کر دیتا۔ سیدنا عثمان ذی نورین اسے تبوک دے موقع تے 950 اٹھ بیمائے ساز و سامان، 50 گھوڑا بیمائے ساز و سامان، 900 اوکیا سونا تے 10,000 دینار اسلام دے راہ تے پیش کر دیتا۔ سیدنا ابو بکر صدیق گھر دا سارا ساز و سامان، حتیٰ کہ جڑا قیمتی لباس آئی نا قیمتی، او اتار کے ٹاٹ دے کپڑے پا کے کنڈیاں دے بٹن لا کے نبی کریم اللہ سے بارگاہ وچ حاضر ہو۔ ازالت الخفا دے اندر شاہ ولی اللہ مودے سے دلوی رحمت اللہ ذکر فرما دیں کہ اس دوران جبریل امین علیہ السلام حاضر بارگاہ رسالت ہوئے، اپنا سلام پیش کیتا، اللہ دا سلام پہنچایا دے، نال ہی عرض کر دیں وَمَن مَعَكَ، یا رسول اللہ اے تواڈے نال کون بیٹھے، اے نال کون ہیں؟ نبی کریم علیہ السلام فرمائے اے تا میرے یار غار ہیں، اے تا میرے جانثار ہیں، اے تا میرا وفادار پیار ابو بکر صدیق ہے۔ یا رسول اللہ اے مکہ مکرمہ دا بڑا تاجر نامی گرامی بڑا امیر کبیر تے آج ٹاٹ دے لباس کرنے دے بٹن خیر تے ہے وے، ایج کیوں؟ پیارے مصطفیٰ کریم روح فریم علیہ السلام فرما دیں جبریل پیارے میرے یار غار نے اسلام دی خاطر اتنا خرچ کیتا ہے، اتنا خرچ کیتا ہے، اتنا خرچ کیتا ہے کہ باقی قربانیاں دا اپنی جگہ تے رہ گئیاں۔ یہ تبوک دے موقع تے ویکھ لا گھر دا سارا ساز و سامان پیش کر کے قیمتی لباس اتار کے ٹاٹ دے کپڑے پا کے کنڈیاں دے بٹن لا کے آیا بیٹھے۔ اس نے جبریل امین علیہ السلام عرض کردن یا رسول اللہ ابو بکر صدیق نو میں جبریل دا سلام بھی دیو، اللہ رب رحمان بھی ابو بکر نو سلام عطا فرمائے۔ تنال اللہ پوچھتا پہ میرے بندہ مخلص ابو بکر کو پوچھو اساخت انت علی فقر کا حاضا ام رادن، کہ جڑا امتحان آئے تو فقیری آئیا، گھر دا سارو صاحب سامان بھی دینا پیئی، سب کچھ قربان کرنا پیئی، تو قیمتی لباس اتار کے ٹاڑ دے کپڑے پاڑے پیری ابو بکر اس فقیری تے راضی تا ہے نا، ناراض تو نو بدا راضی تے ہے نا۔ جدو نبی کریم علیہ السلام نے پیغام پہنچایا نا ابو بکر صدیق دے ہوتے کیف تاری ہو گیا، وجہ دے چاہ گئے، رون لگ پہ، گول چکر باندھ لیا تو روئی جا رہے ہیں، سوچ دے کتھے میں بندہ مسکین تے کتھے او اللہ رب العالمین، کتھے میں خاک دی ڈھیری تے کتھے او نور مطلق، کتھے میں عام جے بشر ابو قحافہ دا بیٹا دا کتھے او رب محمد، او میرے کو پوچھے ناراض نہیں میری کیا مجال، گول چکر باندھ لیا دے روئی بھی جا رہے ہیں تے کیا دن انا ربی رادن، انا ربی رادن، یا رب العالمین میں راضی ہاں میری کیا مجال دے میں تیرے نال ناراض ہوں، میں راضی ہوں۔ اے قربانیاں ہر موقع تے قربانیاں 7 ایسی شخصیات کہ جڑے کافرہ دے غلام ہان، کافرہ دے قبضے جان، جدو انہاں کلمہ پڑھے آئے کلمہ تے کلمہ پڑھن دی وجہ تو انہاں دے اتے ظلم و ستم دے پہاڑ ڈھائے جا رہے ہیں، انہاں نو اظامہ دیتیاں جا رہی ہیں، تکلیفہ دیتیاں جا رہی ہیں۔ 7 شخصیات سیدنا ابو بکر صدیق اپنے مال اپنی گیرہ جو انہاں نو خرید کے دے آزاد کر دیتے۔